تکلیف پہنچان گے ابو بکر عرض کر دین سونیا میرا دل کر دے اوٹھے جاواں رب دی توحید دا نعرہ لاواں انہاں کافراں دے سامنے مشرکاں دے سامنے آکھاں لا اللہ محمد رسول اللہ او مکے والے آؤ اے پت کچھ نہیں دے رب سب کچھ دے او دے سامنے آ جاؤ میری سرکار نے آکھیا ابو بکر انتظار کرو میرے دا ابو بکر کہہ رہے نے سونیا اج جڑی بوٹی طوفان لا چھٹیے اج نے مشک مچا دیتے اج میرے کولوں صبر نہیں ہوندا اج عشق معجزہ نے اج سنبھالیا نہیں جاندا اے سونے آج مینوں جان دو صحابہ آقا ابو بکر تر پے نے کعبۃ اللہ دے کول جا کے سب تو پہلے ابو بکر اُتے چڑھ گئے نے سیڑھیاں تے وما یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ او مکے والے لا الہ الا اللہ کہہ لو کامیاب و کامران ہو جاؤ گے انہاں بتاں دی پرستش چھڈ دو انہاں دی پوجا چھڈ دو اے کچھ نہیں دے سب کچھ رب دے اللہ کول ساریاں طاقتاں نے اللہ کول ساریاں قدرتاں نے اے کچھ نہیں کر سکدے رب ہی سب کچھ کردا ہے اے خالق نہیں مخلوق نے انہاں نو خوشی بنان والے ابو بکر نے توحید دی تقریر کی ہے ابو بکر نے توحید دا نعرہ لایا اور سارے مشرک اگے آگے نے اور مسلماناں نو مارن لگ پے نے عتبہ بن ربیعہ ابو بکر تے حمزہ ورو گئے ڈنڈیاں دے نال حضرت ابو بکر نو ماردا پیا ہے ابو بکر زخمی ہو گئے نک بھی ٹوٹ گئی ہے بے ہوش ہو گئے قبیلے والے اٹھا کے لگے نے نال اعلان کر دیتا ہے طلبا اگر ابو بکر نو کچھ ہو گیا اسی کسے نو نہیں چھڈاں گے ابو بکر بے ہوش نے کدوں ہوش ہے قبیلے والے بھی کول موجود نے ابو بکر ہوش آ گیا ہے اور قبیلے والے ویکھ دیتے نے کہندے نے ابو بکر پریشان نہ ہوئی اسی سارے تیرے نال ابو بکر نے اے نہیں آکھیا کہ ٹھیک ہے فلامی جنوں دسو میرے سونے دا کی حال ہے میرے آقا دا کی حال ہے اے وفاواں دا تاجدار ابو بکر اے محبتاں دا تاجدار ابو بکر اے جان ساری دا تاجدار ابو بکر لے آؤ وفاداری ایسی لے آؤ جان ساری ایسی لے آؤ محبت ایسی ابو بکر صدیق جیسی نا مینوں دسو میرے آقا دا کی حال ہے قبیلے والے کہہ رہے نے اے ابو بکر کدی وجہ نال تینوں اتنی تکلیف پہنچی ہے تو پھر بھی اودا نال لینا اسی جاندے پے میں کہنا ابو بکر نے آکھیا ہوئے گا او قبیلے والا جاؤ چلے جاؤ کدے دامن دے اندر ہاتھ دے اندر دامن مصطفیٰ ہوئے انہوں کسے اور دی لوڑ کوئی نہیں ماں دوائی یا دودھ پانی لے کے آ گئی ابو بکر پی لو فرمایا نہیں امی جنی دیر تک آقا دی خبر نہ مل جائے میں کچھ نہیں پینا ماں کہتی میں نہیں جان دی فرمایا جاؤ میں جمی
مسلمان ہے آپ دی والدہ ہے یہ مسلمان نہیں سن اوتھے گئیاں نے جمیل نہیں دس دی کیونکہ اے مسلمان نہیں کتے مشرکاں نے نہ بھیجیا ہوئے نال آ گئیاں نے ابو بکر دی حالت ویکھی او بھی رون لگ پئیاں نے ابو بکر نے آکھیا جمیل دسو میرے سونے دا کی حال ہے جمیل کہندیاں نے ابو بکر آقا ٹھیک نے ماں پھر آ گئی ہے پترا کچھ کھا لے کچھ پی لے فرمایا امی اللہ دی قسم ہے انی دیر تک کچھ کھاواں گا نہیں کچھ پیواں گا نہیں جنی دیر تک آقا دا دیدار نہ ہو جائے لاچار نو لے چلو غم خار دے بوئے تے محبت نہ کہہ دو سبحان اللہ لاچار نو لے چلو غم خار دے بوئے تے دیدار بنا اس دے درداں دی دوا کوئی نہیں دیدار بنا اس دے درداں دی دوا کوئی نہیں اے اماں مینوں لے جاؤ جمیل رات دی والدہ اپنوں لے کے آ رہی نے آقا دار ارقم دے اندر موجود نے یار غار آندا پہ آئے عاشق صادق آندا پہ آئے ابو بکر صدیق آ رہے نے دعا دے سہارے دے نال دروازے تے دستک ہوئے صحابی نے دیکھیا سونیا یار آ گئے محبتاں والا آ گئے پیار والا آ گئے آکھے دروازہ کھولو دروازہ کھل گیا ہے سیدنا ابو بکر صدیق اندر داخل ہے آکھیا اماں تو بھی چھڑ دے جمیل تو بھی چھڑ دے اے ابو بکر پہلے چلیا نہیں سی جاندا ان سہارے چھڑ دا پیا ہے فرمایا دیکھ دے نہیں آقا دا چہرہ پاک نگاہاں دے سامنے میں جدوں آقا دا دیدار ہو جائے ابو بکر نو کسے سہارے دی لوٹ کوئی نہیں اپنا جینا اپنا مرنا اب اسی چوکھٹ پہ ہے اپنا جینا اپنا مرنا اب اسی چوکھٹ پہ ہے غم کیوں میرے پاس آئے آقا آپ کے ہوتے ہوئے ابو بکر آگے آئے میری سرکار نے ابو بکر نو پھڑ کے جفا مار کے سینے لا لے آئے اے ابو بکر انہوں نے ماریا بڑا زخمی بدن عرض کی تھی سونے حبیب سونے جدو دیدار تواڈا ہو گئے ابو بکر نو کوئی تکلیف محسوس نہیں ہوئی میں غلام مصطفیٰ ہوں یہ میری پہچان ہے میں غلام مصطفیٰ ہوں یہ میری
آقا آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے پاس جائیں آقا آپ کے ہوتے ہوئے میری سرکار نے سینے نال لائے ارتی دی سونیا جدوں تسا سینے نال لالے ابو بکر دے سارے غم مٹ گئے ساریاں تکلیفاں دور ہو گئیاں سارے دکھ دور ہو گئے کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میری سرکار نے آکھیا او لوگو دیکھو میرا غلام بلال ہے انہیں کلمہ پڑھ لیا ہے اور انہوں لوگ مار دینے ستم کر دینے تکلیفاں پہنچا دینے جدوں میں نگنا سپسیا بلال نو تڑپ دا دیکھ کے میں محمد دا دل تڑپ جاندے